السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم قال النبی صلی اللہ علیہ وسلم افشوا السلام اطعموا الطعام۔ اسلامی دینی و ہند کو چینل ہوتا تستا اپنا پرا محمد فاروق عرف بابو تنولی اپنے بزرگاں نوجواناں بچیاں ماواں پیڑاں واسطے ایک مرتبہ پھر حاضر تھے اور بہت ساری دعاواں نالے حاضر تھے۔ سب تو پہلے اسی سارے مل کے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم سونے نبی دی ذات ہوتے درود شریف پڑھ دے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ہند کو اسلامی و دینی چینل ہوتا تساں واسطے تستی زندگی وچے روزانہ پیش این والے مسائل، ضروری مسائل، جدید مسائل، اہم مسائل کن کے میں حاضر ہوں۔ اگر تسی انہاں مسائل کا سمجھنا چاہتے ویڈیو آخر تک دیکھ دے کرے، اگر تسی اس ثواب بچے شامل ہونا چاہتے تو ویڈیو کا شیئر ضرور کر دے کرے، دنیا تک ضرور پہنچا دے کرے۔ آج کل ایک رسم بنی دی، ایک رواج بنے دا، اسی جڑے پڑھے لکھے دے لوگ تھے، جڑے زیادہ انگلش پڑھے لکھے دے لوگ تھے، یا جڑے لوگ زیادہ ماڈرنزم نالے تعلق رکھتے نا، وہ لوگ پتہ کی کر دے، بڑا اہم مسئلہ تھے، غور نالے سنے۔ وہ جس لئے کسا کا کچھ درخواست لکھ دے، خط لکھ دے، یا بسا اوقات بولنوں بھی چیتا سے نہ دے ہی، لیکن لکھنوں بھی چے اکثر اور بیشتر اس طرح ہوندہ کہ وہ السلام علیکم دی جگہ چے لکھ دے اے او اے، السلام علیکم دی جگہ چے کے لکھ دے اے او اے۔ اور اگر ماشاءاللہ کا صدر لکھنا نا، اس تے مختصر کر کے لکھ چھوڑ دے ایم اے۔ اور اگر انشاءاللہ لکھنا نا تو اس سے وقت پتہ کی لکھ دے آئی اے۔ یہ مختصر رومن الفاظ لکھ چھوڑ دے، انگلش الفاظ لکھ چھوڑ دے۔ سوال ہے کہ آیا اے او اے لکھنے والے جو حدیث پیچھے سلام دے الفاظ تھے وہ ادا ہو گئے لے، یا اوڑا ثواب اس کا ملنا، یا ماشاءاللہ دے بدلے ایم اے لکھنے والے جو قرآن دا لفظ تھے، حدیث دا لفظ تھے ماشاءاللہ، آیا اوڑا ثواب اس کا ملنا، یا اے الفاظ ایم اے او بن جل لے، یا انشاءاللہ دی جگہ تے آئی اے لکھنے والے انہاں کا او انشاءاللہ آہوں والا جڑا قرآن دے لفظ تے انشاءاللہ آمینین، اس لفظ دی جگہ بچے اے الفاظ اللہ دے ہاں قبول ہو گئے لے، یا اے لفظ آہنے صحیح تھے؟ اے سوال تھے۔ یعنی سلام علیکم دی جگہ تے انگلش تے الفاظ، اور ماشاءاللہ دی جگہ تے انگلش تے الفاظ، اور انشاءاللہ دی جگہ تے انگلش تے الفاظ، کہ آیا اسی اے آہاک دے یا اس نالے اساں کا ثواب ملدا؟ مرے سونے پراؤں بزرگوں بچیوں نوجوانوں ماؤں پہنوں اس گلہ کا ضرور یاد رکھیں۔ استی پیران تو کہنے کہ سروں تک جتنی زندگی تھی، جتنے اعمال تھے نا، یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دسے دے طریقے تے ہولے نا، تے زندگی بچے چار چند لگ گئے لے۔ اگر اور مزید اسی اپنے کولا کچھ بناؤں نے نا، تے پھر وہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جڑے عمل تھے، سنت تھے، ان دا ثواب اساں نہ لبدا۔ تے اگر کوئی شخص لکھدا السلام علیکم دی جگہ تے اے او اے، تے اس کا ثواب دا کوئی تعلق نہیں اس نالے، ٹھیک ہوگا۔ ماشاءاللہ دی جگہ تے لکھدا ایم اے، کوئی تعلق نہیں ثواب دی اس الفاظ دے بدلے کوئی ثواب دا کوئی تعلق نہیں۔ آئی اے لکھدا اس بچے بھی ثواب دا کوئی تعلق نہیں۔ کی ایک قرآن اور حدیث تے الفاظ نے ایک نشانی دے بعد دی میں تو سلام کردا لیکن سلام کیتا نہیں، ایم اے ایک نشانی دے بعد دی میں ماشاءاللہ آہدا لیکن ماشاءاللہ آہی نہیں، آئی اے ایک نشانی دے بعد دی کہ میں انشاءاللہ آہدا لیکن انشاءاللہ آہی نہیں۔ لہٰذا مڑے جتنے بھی نوجوان بزرگ چھوٹے بڑے ماں پیڑاں اس مڑی ویڈیو کا دیکھنی، آئندہ تو بعد اسیں السلام علیکم دی جگہ تے السلام علیکم لکھنا، یہ دعا تھی دوئے مسلمان کا سلامتی دی دعا تھی۔ اسیں ماشاءاللہ دی جگہ تے ماشاءاللہ لکھنا، اسیں انشاءاللہ دی جگہ تے انشاءاللہ لکھنا، ٹھیک تھے۔ اللہ اساں کا عمل دی توفیق عطا فرما، ہدایت نصیب فرما۔ امید تھی کہ تساں کا آج دی ویڈیو سمجھے گی ہولی۔ اگر تساں کا سمجھ آئی تھی نا، مرے پراؤں بزرگوں نوجوانوں تسی شیئر نہ کر دے، دوسرے تک یہ مسائل نہ پہنچان دے۔ دین دے مسائل دوسرے تک پہنچانوں بھی بخل کی کر دے، نہ کرے بخل۔ یوٹیوب چینل ہند کو اسلامی و دینی چینل کا سبسکرائب کرے، ویڈیو آخر تک دیکھ دے کرے۔ السلام